علم نور ہے، علم نور ہے، علم نور ہے۔ بلال بھائی، جیسا کہ بابا جی کا عرس قریب ہے تو میں نے ان پر منقبت لکھیا کچھ الفاظ رہ کی میں تمہیں آپ کو سناتا ہوں کہ یہ خادم گزرے لاہور دے وچ اندھاڑی منکر دیاں زور دے وچ جڑا نا حضور دا گندا ہے دیندا کمبا ہاں ان دے خوف دے وچ وہ عاشق ہے محمد عربی دا ان دی ہر عشق دی گال ہے شوق دے وچ ان دے اکھ دے وچ او روب ہے روب ہوندے جیڑا توپ دے وچ او خادم ہے سونے عربی دا درد ہوندا ہا ہر ڈاکو تے ہر چور دے وچ ٹر گئے او ہن روندے ہیں جڑا چھوڑ گئے این گور دے وچ نسی دسیا ساکوں ٹریا گئے یا ایویں ہے زور دے وچ میں کو ہاں میں دیویں لگدا ہے حضور سجے پل خور دے وچ۔